گئیاں اسماعیل پیاس نہ تڑپ رہے نے بھوک دے نال تڑپ رہے نے حضرت ہاجرہ دوڑدیاں صفا پہاڑی پہ چڑھ گئیاں چڑھ کے ویکھن لگ گئیاں قریب کوئی بندہ نظر آئے کوئی کافلا نظر آئے کوئی پانی کا کنواں نظر آئے کہا کہ پانی لے کے آواں حضرت ہاجرہ صفا سے چڑھیاں اتر کے نیچے آ گئیاں اپنے پتر ویکھ دیاں نے دوڑدیاں مروا تے چڑھیاں گئیاں مروا تے دیکھیا پانی کوئی نہیں نظر آ رہا جسم کے اندر سکت بھی ختم ہو رہی ہے پھر حضرت ہاجرہ چڑھ گئیاں ایک چکر دو چکر تین چکر چار چکر پانچ چکر چھ چکر تے سات چکر دوڑدیاں اپنے پتر نال ویکھ دیاں نے اپنے بیٹے نال ویکھ دیاں نے پہاڑ دی چوٹی تے کھڑے ہو کے قافلے دا انتظار کردیاں نے لوگاں نوں ویکھ دیاں نے اگر مینوں کوئی قافلہ دور نظر آئے اودے کول چلی جا کے کھان واسطے کچھ لینا پین واسطے پانی لینا سات چکروں تو بعد حضرت ہاجرہ دے جسم دے اندر سکت ختم ہو گئی آپ گر گئیاں گر کے اپنے بیٹے نوں ویکھ دیاں پئیاں نے دل دے اندر انتظار پیدا ہوئی ربا میں تڑپ کے ایسے مر جاں تے میرا پتر ایسے مر جائے اللہ فرماندے نے ہاجرہ تیریاں اپنیاں تدبیراں میریاں اپنیاں تدبیراں فکر نہ کر ہاجرہ اے تیرا جڑا پتر اینوں اسماعیل آکھدے نے ایدے میں خاندان تے لڑی دے اندروں ایک ایسی ہستی پیدا کرنی ہے جہدیاں تمہاں چہار جا کے عالم دے اندر پھیل جان گیاں سمجھ رہے ہو حضرت ہاجرہ گر گئی تھی اللہ نے جبریل کو آخیا جلدی کر جبریل یا رب جلیل حکم فوراً چلا جا اے اسماعیل نا اسماعیل ایدے پیر نا جڑے اٹی ایدی اے لگتا پیا ہے سبحان اللہ فوراً اے پیر جتنے لگتا پیا ہے اسماعیل اپنا نورانی پار تے ٹھنڈا پانی کا چشمہ میں جاری کر